وفادار ویرا میں تیرا کیڑا کیڑا تیر کٹا کیڑا کیڑا رہن دیا 314 تیر لگے نے تے پاواں وکھریاں کٹیاں نے حسین نے ایک تیر کٹیا واہ حسین تیرے صبر تو قربان جاؤ واہ عباس تیری وفا تو قربان جاؤ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد کائنات دے اندر پراواں دیاں بڑیاں جوڑیاں ہوئیاں نے لیکن ایک منٹ صرف میں عرض کرنا کہ 5 جوڑیاں پراواں دیاں ایسیاں نے کہ جنہ دا جگ وچ کوئی ثانی نہیں نہ کردار وچ نہ چال وچ نہ جمال وچ نہ عزت وچ نہ وقار وچ نہ مقام وچ اونا 5 جوڑیاں دا کوئی ثانی نہیں وہ پہلی جوڑی کیڑی ہے پراواں دی اور اونے جنابے والی اگر سمجھ آوے تو پھر گردن نہیں زبان ہلا کے جواب دینی ہے وہ جوڑی ہے پہلی حضرت اسماعیل علیہ السلام اور حضرت اسحاق علیہ السلام جنہوں سمجھ آئی ایک بار ذرا پھر کہہ دینا ذرا یار حضرت اسماعیل علیہ السلام اور حضرت اسحاق علیہ السلام حضرت اسماعیل علیہ السلام بھی نبی نے آج کوئی بندہ ناز کرتا ہے اسی جی 4 پراواں تے 4 چودھریاں میں کیا اللہ اور عزت دوے 4 پراواں تے 4 سیاست دانا میں کیا اللہ کریم اور مقام دوے جی 4 پراواں تے 4 دیاں فیکٹریاں نے اور 4 ہی اسی ٹیچر ہاں کوئی کہے گا 4 ہی فوج اچھا کوئی کہے گا سارے پولیس اچھا بڑیاں عزتاں نے بڑیاں شانہ نے پر ایمانداری نے دسو اس جوڑی ورگی بھی کو جوڑی ہے کہ اسماعیل علیہ السلام بھی نبی اسحاق علیہ السلام بھی نبی
حضرت اسماعیل علیہ السلام بھی نبی اور حضرت اسحاق علیہ السلام بھی نبی تے پتر کدے نے تھوڑی توجہ ہے میرے والا اے جنابی والی پتر کدے نے حضرت ابراہیم علیہ السلام دے ابا بھی نبی پتر بھی نبی اور چاس نہ آوے کہ میرا جملہ واپس کر دیا جے اسحاق وہ نبی ہے کہ جدی پشت وچوں 40,000 نبی ہے جدی نسل وچ پر اسماعیل وہ نبی ہے جدی نسل وچ نبیاں دا نبی تو آدھے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام حضرات تمہیں بات عرض کر رہے ہیں جلدی جلدی جی حضرت اسماعیل علیہ السلام دی شان ہے کہ جدو خلیل اللہ نے یعنی ابراہیم علیہ السلام نے نظر نہ ہونا تو لوگاں نے سر تو لے کے سینے تک حضرت اسماعیل علیہ السلام نو بیخ لینا تو سینے تو لے کے پیرا تک اسحاق علیہ السلام انہاں دوہاں نو اکٹھا کھڑا کرنا وچ خلیل اللہ دی تصویر نظر آ جانا ایک تے وے اے جوڑی اور دوسری ہے قرآن پیش کر رہے ہیں حضرت موسیٰ علیہ السلام اور حضرت ہارون علیہ السلام یہ دومیں پائی نے تے دومیں نبی نے دومیں نبی نے حضرت موسیٰ علیہ السلام نے کدھرے ٹر جانا نا پائیاں دا پیار ویکھے جے ذرا جدو کدھرے ٹر جانا موسیٰ علیہ السلام نے تور پہاڑتے جدو رب نال ہم کلام ہون جانا صدقے جا ایک کووے جیڑا تور تے جاوے تے وہ ملتا ہے ایک کووے جیڑا سکتا ہے تے صدا آ جاندہ میں تیری اڈیک وچا اور پھر آپ نے جدو موسیٰ علیہ السلام نے جانا تو مگروں حضرت ہارون علیہ السلام نے تبلیغ دے فرائض سر انجام دینے کنیاں جوڑیاں ہو گئیاں اچھا بولنا ذرا مہربانی کنیاں تیسری جوڑی حضرت یوسف علیہ السلام تے حضرت بنیامین یوسف نبی نے اور علماء نے لکھیا بنیامین ولی نے سن دے پہ یوسف نبی نے تے بنیامین ولی نے 36 سال تو بعد جدو اللہ نے حضرت یوسف علیہ السلام نو مصر دا حکمران بنایا نا پھر پرا ہی ہوندے نے نا تے جدو تاج آیا نا سر تے این کر کے گردن چکائی تے اکھاں چوان سو جاری نے پوچھیا یوسف کی ہویا ہے آکھے آج بنیامین بڑا یاد پہ آؤندا ہے آج بنیامین بڑا یاد پہ آؤندا ہے اے پرائی پراواں دے دکھ نو جان دینے کنیاں جوڑیاں ہو گئیاں 3 اگلی وال چلو اور ایک جنابے والی جوڑی یہ وے جدا نام ایک کے محمد مصطفیٰ دوسرا ہے علی شیر خدا جنہوں نے سمجھ آئی ذرا اچھا کہہ دو سبحان اللہ ہاں جی او نبیاں دا امام ہے او ولیاں دا امام ہے فرمایا علی جدو میرے آقا نے انصار تے مہاجرین نو آپس وچ میرے مصطفیٰ نے پائی بنایا نا سارے ایک دوجہ دے پرا بن گئے حضرت مولا علی پاک انج کر کے جناب والی گردن چکائی ہے تو حضور نے مولا علی دے موڈے تے ہاتھ ماریا تو جناب والی میرے آقا نے فرمایا علی خیر ہے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی خیر ہے کیوں پریشان ہے عرب کی دیوالدہا دے چہرے والیا واللیل دیا ظلفہ والیا ماداغ دے نینا والیا یوہا دے نبا والیا حامیم دے کنڈلا والیا یاسین دے شیرے والیا یداللہ دی شان دے ہتھاں والیا سونیا سارے انو ایک دوجہ دا ویر بنا چھڑیا جے سارے انو ایک
دوجے دا بھرا بنا چھڑیا جے آقا میں کلا رہ گیا میرے مصطفیٰ نے فرمانا نا علی یاد رکھی کوئی کسی دا بھرا بنے کوئی ابو بکر دا بھرا بنے کوئی عمر دا ویر بنے کوئی عثمان دا ویر بنے کوئی بلال دا ویر بنے کوئی صہیب رومی دا ویر بنے کوئی انس دا ویر بنے کوئی جابر دا ویر بنے فرمایا آجا علی میں محمد تیرا ویر بنیا علی میرا ویر بنیا ڈٹ کے آکھا کرو آئیے ذرا سنیے جناب والی ہر پرائے اپنے پرا دا ذکر کر دے ہر ویر اپنے جناب والی ویر دی گل کر دے ہر ویر جڑا اپنے ویر دی تعریف کرے گا پر میرے مصطفیٰ نے فرمایا علی آجا انت اخی فی الدنیا والآخرہ میرے آقا نے فرمایا علی یاد رکھ تو دنیا میں میرا ویر نہیں یاد رکھی تو دنیا میں بھی میرا ویر ہے آخرت میں بھی میرا ویر ہے اللہ اللہ کون علی وہ رازدار خفی چلی ہے جدھر دیکھو علی علی ہے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر دیکھو جنابی والی میں پنجویں جوڑی وال جا رہے ہیں ذرا پیار دے نال میرے آقا دے غلاموں ذرا سنیا جے پہلی جوڑی کیڑی ہے جنابی والی جدہ نام ہے حضرت اسماعیل علیہ السلام میرے نال بول دیا رہنا ہے تے حضرت اسحاق علیہ السلام اے پہلی جوڑی ہے دوسری جوڑی ہے موسیٰ علیہ السلام تے حضرت ہارون علیہ السلام تیسری جوڑی ہے حضرت یوسف علیہ السلام تے جناب بنیامین اے تیسری جوڑی ہے چوتھی جوڑی کیڑی ہے ایک میرا نبی ہے دوجا مولا علی ہے ایک جنابی والی میرے نبی پاک نے دوسرے مولا علی نے ان جنابی والی کنیاں جوڑیاں ہو گئیاں اچھا درہ بولیا دے یار کنیاں جوڑیاں ان توجہ دے نال ایسے جوڑی دا میں رنگ پیش کرنا چاہنا ایک جوڑی بنی ہے مدینے وچ ایک جوڑی بنی ہے کربلا وچ ایک جوڑی بنی ہے مدینے وچ ایک جوڑی بنی ہے کربلا وچ آج مدینے آلے جوڑی نوں تھوڑی جی سلامی پیش کر کے پھر کربلا دی جوڑی دا میں صرف ذکر کرنا اے پنجویں جوڑی کربلا دے میدان تے کیڑی بنی ہے خدا دی قسمیں تڑپ جاؤں گے بڑے بڑے ویران دا پیار ہوئے گا بڑا بڑا پراواں دا پیار ہوئے گا پر تیری جوڑی کربلا وچ وفا بھی کھا گئی ہے وہ دے برگے ویر کوئی نہیں دے وہ پنجویں جوڑی کیڑی ہے ایک دا نام عباس ہے ایک دا نام حسین ہے جنہ دا اس جوڑی دے نال تعلق ہے او بولیا دے باقی رہن دیو میں دوبارہ نام لین لگا ایک جوڑی دا نام عباس ہے ایک جوڑی دا نام دوجے دا نام حسین دوجے دا نام حسین
نے بیلیو میں تفصیل وچ نہیں جاواں بالکل شارٹ جیا میں بھراواں دا لگا پیار بیان کرن اونوں ذرا غور دے نال سن لینا جدو کربلا دے ٹبے تے میرے امام دا جوان علی اکبر بھی ٹر گیا تے حضرت قاسم دی لاش نہیں کٹھڑی دے اندر وجود دے ٹکڑے پے حضرت عباس جنابے والی میرے امام دے لشکر دا میرے امام دے لشکر دا عباس جھنڈا لے کے کدے خیمے دے ادھر جاندا ہے کدے ادھر جاندا ہے اچانک ویکھیا میرا امام تیاری کرن لگا ہے حضرت عباس دوڑے دوڑے آئے رب دی قسم اٹھا کے کہنا ویکھ ذرا علی دی تربیت ساری زندگی میرے مصطفیٰ نے فرمایا علی میرا ویر خدا دی قسم قیامت آ جائے گی پر کوئی یہ نہیں بھی کھا سکتا کہ علی نے ایک باری بھی آکھی آئے ہوئے کہ کملی والا میرا ویر کربلا دا بھی نقشہ ویکھ لو حسین آکھی ہے عباس میرا ویر پر عباس ایک باری بھی نہیں آکھیا حسین میرا ویر جدو عباس آئے میرے امام نے فرمایا آ میرے ویرا کدھر آئے ہیں عرض کیتی آقا ویر نہیں نوکر حاضر آپ پرادہ پیار ویکھیا جے عرض کیتی حضور اے نوکر حاضر ہے کدھر آئے ہیں حضور اجازت دیو میں بھی کربلا دے ٹپے تے جانا ہے میں بھی جگہ جانا ہے ننی سکینہ بھی روندی ہے پئی زین العابدین بھی خیمیاں وچ بے ہوش ہے میں پانی لے کے آواں میرا امام نٹھ کے کربلا دی ریت تے بہ گیا فرمایا او میرے ویرا آجا سر ذرا میری جھولی وچ رکھ ویکھ عباس دا پیار ویکھ پیراواں دا پیار حضرت عباس نے جدو امام دی جھولی ویکھی عباس دیاں چیخاں نکل گئیاں آکھیا لجپالا نوکرانو جھولی وچ نہیں لٹائی دا اپنے پیراں وچ رکھی دے حضور میں تواڈے پیراں وچ سر رکھن آیا دکھیاں دا اے درد دکھیا جانے تے سکھیے نو کی خبر ویر جنا دے اوے موت نے مارے اوے ویر جنا دے اے موت نے مارے تے تک تک رون دے حضرت عباس نے عرض کیتی حضور منو جان دیو آپ نے فرمایا عباس میں ایک شرط جان دیاں گا حضورو کیڑی ہے فرمایا جان دیوار ایک باری ذرا ملو ویر تے آخ جاؤ جان دیوار ایک باری ذرا ملو بھائی تے آخ جاؤ ایک باری ملو پرا تے کہہ جاؤ حضرت عباس نے دستار لائی حسین دے قدماں وچ رکھی آکھیا لجپالا
ایک میں عرض کرنا چاہنا او دا جواب دے دیو تے پھر میرا بنیا تے میں ضرور بھی رکھاں گا۔ میرے امام نے فرمایا عباس کیڑی گالے آکھیا میرے آقا اے ذرا فرماؤ میں دودھ زارا دا پیتا ہے کہ تساں پیتا ہے؟ آکھیا نہیں عباس میں پیتا ہے۔ آکھیا جبریل نے پنگوڑا میرا جھلایا کہ تواڈا جھلایا ہے؟ آکھیا نہیں عباس میرا ہی جھلایا ہے۔ آکھیا جی عرش وچوں جوڑے تواڈے آئے نے کہ میرے آئے نے؟ آکھیا نہیں عباس میرے آئے نے۔ آکھیا میری ایمانداری دے نال دسو دودھ بھی زارا دا تساں پیتا ہے، چولہا بھی جبریل نے تواڈا چھلایا ہے تے جوڑے بھی تواڈے عرشاں وچوں ہی آئے نے، پھر میں تواڈا ویر کیویں ہو سکنا؟ میری تواڈی برابری کیویں ہو سکدی ہے؟ تے تسی میرے آقا میں تواڈا نوکر ہاں، تسی میرے مالک ہو، میں تواڈا غلام ہاں۔ حضرات جڑے ویلے جناب والی عباس سلمدار آپ جناب والی گھوڑے نو لے کے ٹرے تے جڑے ویلے دریائے فرات تے پہنچے تے پانی دے کول بہ کے حضرت عباس نے ان کر کے پانی دا چلو بھریا لگے جڑے ویلے لباں تک لیاندا تے خیال آ گیا، توجہ دے نال خیال آ گیا خیمے وچ سارے پیاسے نے عباس کو پانی پین لگائے۔ حضرت عباس نے اللہ دی قسمیں تڑپ جاؤ گے ان کر کے گھوڑے دی لگام تو پکڑیا، پکڑ کے عباس نے گھوڑے دا منہ پانی دے نیڑے کیتا، گھوڑے نے منہ پیچھے کر لیا۔ حضرت عباس نے فرمایا او جانورا پانی کیوں نہیں پیندا؟ او ساکیا عباس مینوں اے دس میں جانور ضرور ہاں پر آلے رسول دا غدار نہیں ہاں، میں جانور ضرور ہاں پر آلے رسول دا میں غدار نہیں ہاں، میں آلے رسول دا وفادار ہاں۔ حضرات تاریخ دیاں کتاباں وچ ہوندا ہے 314 تیر عباس دے وجود وچ لگے، 314 تیر حضرت عباس دے وجود وچ لگے۔ پوچھو نا پراوانو اور جنہ ویراں دیاں مجیاں چکیاں، پوچھو نانو اور جنہ پرا دے وجود تے ایک زخم ویکھیا یا 10 ویکھے یا 50 ویکھے یا 100 ویکھے، اونا دیاں اکھاں اج تک نہیں سکیاں، پرانو یاد کر کر روندے نے۔ تے دس ذرا کربلا دے ٹبے تے حسین جدوں عباس نو چک کے لے آیا، لے آ کے رکھیا، آکھیا وے میرے وفادار ویرا میں تیرا کیڑا کیڑا تیر کٹا، کیڑا کیڑا رہن دیا۔ 314 تیر لگے نے تے باواں وکھریاں کٹیاں نے، حسین نے ایک تیر کڈیا۔ واہ حسین تیرے صبر تو قربان جاؤ، واہ عباس تیری وفا تو قربان جاؤ۔ جڑے ویلے لیا کے ویر دی لاش نو رکھیا دکھیے دا اے درد دکھیا جانے تے سکھیے لکی خبراں، ویر جنا دے اور موت نے مارے تے تک تک روندے قبراں۔ حضرت عباس تا حسین نال صرف پیار نہیں، حضرت امام حسین دی اولاد پاک نال کتنا پیار ہے۔
آخری لفظ حضرت عباس نے سنو تڑپ جاؤ گے. میرے امام نے سر چولی وچ رکھیا ہے. حضرت عباس کہن لگے بھائی حضرت عباس نے عرض کیتی لجپالا سکینہ جدو خیمیاں وچ آوے تے میرے والوں دے کولوں معافی مانگ لینا کہ سکینہ میں تیرے لئی پانی نہیں لے کے آ سکیا, میں تیرے لئی تیری ڈیوٹی تیری نوکری پوری نہیں دے سکیا. تو دوستان عزیز جتھے کائنات دے پراواں دیاں وفاواں مک جان گیاں اتھوں عباس دی وفا شروع ہوندی. اتھوں میرے جتھے لوگاں دے صبر مک جان گے اتھے میرے امام حسین دے صبر دا جڑا انداز وہ شروع ہوندا ہے. تو دوستان عزیز اے یاد رکھنا میرے آقا دے غلاموں, بھائیاں دا بڑا مقام ہے, ماں باپ دا بڑا مقام ہے.